اے بندے کون جنہاں دے سینے دے وچوں اگ پہ نکلدی ہے؟ اے جبریل اے بندے کون جنہاں دی اکھاں وی لال ہو چکیاں؟ اے بندے کون جنہاں دے چہرے وی بالکل اگ دی وجہ تو سیاہ ہو چکے؟ جبرائیل آکھدا یا رسول اللہ اے سونیا اے تھوڑی امت دے او افراد جنہاں نوں نماز دے نال پیار نہ اے سونیا خالق کائنات دے ذکر اذکار دے نال پیار نہ قرآن مجید دی تلاوت دے نال محبت نہ اے سونیا اے او بدبخت جنہاں نوں قرآن دی تلاوت چنگی نہ لگدی لیکن گلوکار دے گانے بڑے چنگے لگدے ہیں اے سونیا اے او لوگ جڑے گانے باجے دے نال فلماں ڈرامہ دے نال بڑی محبت کردے ہیں اللہ اکبر کبیرہ دوستان گرامی قدر غور فرماؤ میرے محبوب علیہ السلام دے غلاموں جیسا اپنے معاشرے دے اندر نظر مارو اپنے معاشرے دے اندر جھاتی مار کے بیکو تے سینہ اپنے دور دے اندر نظر مارو قبلہ آج دا نوجوان جس دا اگر موبائل چیک کریے نا تے قبلہ اس دے اندر مکمل گانے ہی گانے نظر آونے نے اس دے اندر مکمل فلمات دے ڈرامے نظر آونے نے اج دا نوجوان قرآن مجید دی تلاوت کو دور ہو گیا ہے اج دے نوجوان نماز واسطے نماز دے نال محبت نہیں ہے اج دے نوجوان کو ٹائم نہیں ہے تے نماز دا وقت نہیں ہے تے رب دے قرآن دی تلاوت دا اج دا نوجوان اگر 2.5-3 گھنٹے دی فلم ویکھنا چاہے تے اس کو ٹائم ہے بڑی شوق دے نال فلم ویکھدا ہے کہ بلا کئی گھنٹہ دا ڈرامہ اگر اج دا نوجوان دیکھنا چاہے اس کو ٹائم ہے لیکن خالق کے کائنات دے پیارے قرآن سورت یاسین دی تلاوت دا ٹائم نہیں ہے اج دے نوجوان کو ٹائم نہیں ہے تے سورت رحمان دی تلاوت دا ٹائم نہیں ہے اج دے نوجوان کو ٹائم نہیں ہے تے سورت الملک تے سورت مزمل پڑھن دا ٹائم نہیں ہے رب دے قرآن دی تلاوت دا ٹائم نہیں ہے خالق کے کائنات دے پیارے کرام دی تلاوت کرن دا ٹائم نہیں ہے ہاں اج دا نوجوان فلماں ویکھن دے اندر مصروف ہے ڈرامے ویکھن دے اندر مصروف ہے اج دا نوجوان جناب والا گانے سنن دے اندر مشغول نظر آندا ہے لیکن قرآن دے نال پیار نہیں ہے نماز دے نال محبت نہیں ہے اللہ اکبر کبیرہ یہی جڑے نوجوان نے گانے دے نال پیار کرن والے فلماں تے ڈرامہ دے نال محبت کرن والے جنہاں نوں قبلہ نماز چنگی نہیں لگدی جنہاں نوں قرآن مجید دی تلاوت دے نال پیار نہیں ہے محبت نہیں ہے دوستان گرامی قدر غور فرماؤ انہاں نوں سزا کیا ملنی ہے میرے محبوب علیہ السلام نے دیکھیا ایسے بندے جڑے گانے دے نال پیار کردے نے فلماں تے ڈرامہ دے نال پیار کردے نے ڈھول تے باجا دے نال پیار کردے نے میرے محبوب علیہ السلام نے فرمایا میں معراج والی رات ویکھی ہے انہاں دے سینے دے وچوں اگ اس اگ دی وجہ تو انہاں دی اکھاں لال تے انہاں دے چہرے سڑ چکے ہیں سیاہ ہو چکے ہیں اللہ اکبر کبیرہ دوستان گرامی قدر غور فرماؤ نا میرے محبوب علیہ السلام نے فرمایا بل ساڑی سواری پڑی ہے بل میں حکم نظر دیکھے ہے اے سونے